آئیے ذرا غور کیجئے، اے او بلال ہے، میں درس صحابہ امام شوکانی رحمہ اللہ دی پڑھنا سا پیا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما کہندے نے بلال تینوں مبارک ہوئے، فرمایا قادیاں مبارکاں دینا عبداللہ، فرمایا جگاں دے پیر نے فرمایا جس اونٹنی تے قیامت نو بیٹھ کے بلال آئے گا او دے قدم سونے دے ہون گے، مہار سرخ یاقوت دی ہوئے گی، پیچھے بانگیاں دیاں لہراں لگیاں ہون گیاں، قیامت تک جننے بانگے نے انہاں دا سید المؤذنین میرا بلال ہوئے گا۔ بلال میدان محشر چ اللہ دے عرش دے پائے کو پہنچن گے، اللہ کہن گے اور نبی دے اباں گیا اج مینوں او اذان سنا دے جڑی اذان مدینے چ کہندا رہے ہیں۔ سبحان اللہ۔ ہاں دیکھ لے میرے بھائی، اے میرا مسلک، اے میرا منہج، اے میری دعوت، اے میرا پیغام۔